تے میرے آقا دا اخلاق تے کردار تے ویکھنا میرے آقا پتہ کی آندے نے اوے پتھر مارن والے یارا جے تو میرے والے آوے ایسا تینو سینے لاواں تو سدائی جنت جاوے اے پتھر مارتے نے تے میرے آقا پاک کو مسکرا کے دعا دیتے نے میرے آقا پاک نے خطوں ڈالے نال میرے آقا پاک دا زیب دے جسم میرے آقا پاک دا چورو چور ہو گیا ہے زخمی ہو گیا ہے تے حضرت زید کے دن سونیا انہاں لی بددعا کیوں نہیں پہ کرتے کی وجہ ہے بددعا کیوں نہیں کر رہے میرے آقا پاک نے خط اٹھائے اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ جی یہ جان دے نہیں نا آج امام الانبیاء آیا ہے آج امام الاتقیاء آیا ہے آج امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ آیا ہے آج محمد الرسول اللہ آیا ہے آج او آیا ہے جڑا انگل اٹھائے ترب چان دو ٹوٹے کر دیں دائے آج او آیا ہے جڑا خاتون جڑا منہ اٹھائے چہرہ اٹھائے پہ اللہ قبلہ تبدیل کر دیں دائے یہ جان دے نہیں نا کون آیا ہے اللہ جی مولانا قاری خبیب اطہر صاحب حافظہ اللہ جو کہ حضرت مولانا حافظ عبدالغفار اطہر صاحب رحمت اللہ علیہ انہاں دے لختے جگر نے دعا کرو اللہ پاک انہاں دے والدے گرامی نو جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اور اللہ پاک انہاں نو اپنے والد محترم واسطے بہترین صدقہ جاریہ بنائے ہون توڑے سامنے خطاب واسطے تشریف لے ہوندے نے مجاہد اسلام فاضل نوجوان خطیب ذیشان بلکہ خطیب پاکستان حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب اے ماشاءاللہ میرے برادر محترم حافظ انعام الحق صاحب جدو جامعہ سلفیہ فیصل آباد دے اندر پڑھ دے سن تے ساڑی اس سالانہ کانفرنس تے ہر سال تشریف لے ہوندے سن کانفرنس سنن واسطے اور دوران طالب علمی اس مسجد دے اندر جمعہ پڑھن واسطے بھی تشریف لے ہوندے رہے ایک انہاں دی اس مسجد دے نال محبت ہے اور اس کانفرنس دے نال نسبت ہے اور آج الحمدللہ پورے ملک دے اندر کانفرنساں اندر جلسے اندر خطابات فرما رہے نے اسی انہاں کے گزارش کی تھی کہ حافظ صاحب جتے کانفرنس سنن واسطے تشریف لے ہوندے سو ان خطاب واسطے بھی سانو ٹائم عنایت فرما دیو تو حافظ صاحب دی مہربانی انہاں نے ساڈی گزارش نو قبول کیتا ایک نسبت اور محبت ایک بڑا یادگار موقع ہوندا ہے مینوں یاد ہے کہ شیخ الحدیث حضرت مولانا پروفیسر حافظ عبدالغفار مدنی صاحب حافظہ اللہ اللہ پاک انہوں نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرمائے اس وقت وہ جامعہ محمدیہ اکاڑا دے شیخ الحدیث نے اور بہت بڑے نامی گرامی نامور عالم دین نے وہ ایک وقت دے اندر جدو جامعہ سلفیہ پڑھ دے ہوندے سن طالب علم سن تے اس مسجد دے اندر جمعہ پڑھنے واسطے ہوندے سن اے ساڑھے پیدا ہون تو پہلوں دیا گلا ہاں اے نہ سمجھو کرے میرے پیچھے جمعہ پڑھ دے رہے اے میرے پیدا ہون تو پہلوں دی بات ہے وہ جامعہ سلفیہ اندر جدو حافظ صاحب پڑھ دے ہون تو ماشاءاللہ بزرگ نے جدو پڑھ دے سن جامعہ سلفیہ اس مسجد دے اندر جمعہ پڑھنے واسطے ہوندے سن تے چند سالاں دی بات ہے انہوں نے فیصل آباد آئے ساڑھے محترم ملک عبدالرشید صاحب رحمت اللہ علیہ جو ساڑھی مسجد انتظامیہ دے صدر سن انہوں نے ملاقات ہوئی تے تعارف ہویا ملک صاحب نے دسیا کہ میں رحمانیہ مسجد ملت روڈ دا صدر کہنے لگے یار اس مسجد وچ میں چھوٹا ہوندا جو جامعہ پڑھدا سی تے جمعہ پڑھنے واسطے جایا کرتا سی ادوں اس مسجد دے خطیب سن حضرت مولانا بشیر صدیقی صاحب رحمت اللہ علیہ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے تے کہنے لگے یار ہن میرا دل کردا جس مسجد میں جمعہ پڑھن جاندا رہیا ہاں نا مینوں موقع دیو میں اوتھے جمعہ پڑھاواں پھر پروفیسر حافظ عبدالغفار اوان
المدنی صاحب حافظہ اللہ تعالی اس مسجد دے اندر جمعہ پڑھا کے گئے. اللہ پاک انہاں نو صحت والی ایمان والی برکت والی لمبی عمر عطا فرمائے. ایک نسبت اور محبت دا تعلق ہوندا ہے. اس واسطے میرے برادر محترم اللہ پاک نے انہاں نو بڑیاں عزتاں نال نوازیا ہے. اللہ پاک نے بڑیاں کامیابیاں نال نوازیا ہے. اس وقت شہر سیالکوٹ دی مرکزی جامعہ مسجد اہل حدیث پلیک والی جتے 3 روزہ سالانہ کانفرنس ہوندی ہے, اس مرکزی مسجد دے میرے برادر محترم خطیب نے اور میرے نال انہاں دی محبت ہے, میرے نال انہاں دا پیار ہے کہ ایک وقت دے اندر ایتھے تشریف لے اوندے رہے نے. بہرحال اج خطاب واسطے تشریف لے آئے نے. اللہ پاک انہاں دی تشریف آوری قبول فرمائے. ماشاءاللہ ساڈے شہر فیصل آباد دی قیادت اور فیصل آباد دے مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے رہنما تشریف لے آئے نے. کچھ قیادت چلی گئی ہے تو کچھ قیادت تشریف لے آئی ہے. مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دے ناظم برادر محترم جناب مولانا انور نعیم صاحب, انور نعیم صاحب, اچھا میرے نام محترم جناب انور نعیم صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے. اسی طرح محترم جناب مولانا یاسر بٹ صاحب آئے نا توڑے نال, ہاں میں باروں گزردے ہیں ویکھیا سی. یاسر بٹ صاحب تشریف لے آئے نے, اہلا و سہلا مرحبا. مولانا انور نعیم صاحب تشریف لے آئے نے, اہلا و سہلا مرحبا. اسی طرح مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دے سینئر نائب امیر محترم جناب شیخ محمد اسحاق صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے, اہلا و سہلا مرحبا. ماشاءاللہ اہل حدیث یوتھ فورس فیصل آباد دے سالار اور صدر محترم برادر محترم جناب مولانا محسن حمید صاحب حافظہ اللہ صدر اہل حدیث یوتھ فورس فیصل آباد تشریف لے آئے نے, اہلا و سہلا مرحبا. مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد اور اہل حدیث یوتھ فورس فیصل آباد دی تمام قیادت نو میں اپنی اس کانفرنس تے تشریف آوری تے اہلا و سہلا مرحبا کہنا. خوش آمدید. اللہ پاک ساری قیادت دا آنا قبول فرمائے. اللہ پاک اس محبت نو قبول فرمائے اور اس محبت نو ہمیشہ قائم رکھے. وقت زیادہ نہ ہو جائے, اعلان سن لو کہ مناظر اسلام سید سبطین شاہ نقوی صاحب اور حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دوویں علماء کرام تشریف لے آئے نے. ماشاءاللہ قاری احمد حسن ساجد صاحب مسجد دے اندر پہنچ آئے نے اور حضرت شاہ صاحب بس مسجد میں تشریف لے آنے والے نے. ہاں راستہ چھوڑ دو. ماشاءاللہ خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے. اہلا و سہلا مرحبا. نعرہ تکبیر, نعرہ تکبیر. شان مصطفیٰ علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب, حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب. جی خطاب شروع ہونا. محترم جناب مولانا محسن حمید صاحب قائد اہل حدیث یوتھ فورس فیصل آباد, انہوں حکم فرمایا ہے اعلان دا. پہلوں مولانا ابو ہریرہ سلفی صاحب نے حکم فرمایا سی, میں اعلان کر دیتا سی چونکہ ساڑھے صدر محترم نے, میں پھر اعلان کر دینا. کل انشاءاللہ 7 ستمبر مغرب دی نماز تو بعد مرکزی جامعہ مسجد اہل حدیث امی پور بازار دے اندر ختم نبوت کانفرنس ہو رہی ہے جتے اندر مناظر اسلام سید سبطین شاہ نقوی صاحب اور مجاہد اسلام مولانا عبدالرشید حجازی صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان انشاءاللہ خطابات فرمان کے. یار اور منو رہن دیو.
میں ویسے جدوں دی کانفرنس شروع ہوئی ہے میں معذرت کرتا جا رہا میں جدوں باہر جانا کوئی 2-4 بندے پڑھ کے 2-4 آیتاں تسی بھی سنا دیو سنا دئیے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما چلو چلو اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے ہن خطاب فرما دے نے مجاہد اسلام فاضل نوجوان برادر محترم حضرت مولانا حافظ انعام الحق فاروقی صاحب نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت مرکزی جمعیت اہل حدیث پاکستان حافظ انعام الحق فاروقی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماشاءاللہ جڑی گل میں آپ دسنا چاہنا ہاں تے وہ آپ صاحب ہی دس چڑی ہے تو ہنو ماشاءاللہ یہ میرے واسطے خوشی اور سعادت دی بات ہے جدوں آپ صاحب دی کال آئی تے چونکہ تو ہنو پتہ ہے رمضان دی آخری راتاں دے 11-12 ربیع الاول تے 9-10 محرم اے مولویاں دیاں سالانہ فکس ہوندیاں تے او میرے جدوں انہاں دی کال آئی تے آلریڈی 3-4 پروگرام سیالکوٹ چکے میں اوتھے جمعہ پڑھانا تے زیادہ پروگرام اس علاقے چ ہوندے نے تے اوتھے پروگرام ہے سن جدوں انہاں دی کال آئی مینوں اتنی خوشی ہوئی میں کہا جی میں ضرور آواں گا تے اوتھے میں پھر ایک پروگرام کیتا ہے دن والا او کر کے تے میں آ گیا تے او جدوں ادھر دا رخ کیتا جدوں ایتھوں دا اشتہار بنیا تے 2-3 پروگرام ایتھے بھی سیٹ ہو گئے تے ہن چوتھی حاضری تواڈے سامنے پیش کرنی انشاءاللہ میں دعا کرنا اللہ پاک اس مسجد نو بھی شاد و آباد فرمائے اللہ پاک جڑے اس مسجد نو بنان والے بانیان سن اگر دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دی قبراں نو جنت دا باغ بنائے کہو آمین اور اسی طرح اس ماضی قریب دے اندر ملک عبدالرزاق صاحب ملک عبدالرشید صاحب انہاں دے واسطے خصوصی دعا کرو اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اور جڑے موجودہ اس دی انتظامیہ خادمین مسجد نو آباد کرن دی کوشش کر رہے نے خصوصاً ساڑی جن جان مولانا عبداللہ ساجد شیخو پوری صاحب حافظہ اللہ تعالی اللہ میرے بھائی دی عمر دراز فرمائے اللہ پاک توڑے سارے ہیں راضی ہو جائے ماشاءاللہ علماء دی کثیر تعداد ہے تو میں کوشش کرانگا تھوڑے وقت ذرا زیادہ باتاں ہو جانتے تسی پوری توجہ میری طرف کرو آپس بات نہیں کرنی آنی جانی بند کرو انشاءاللہ میرا اللہ تھوڑا بہنا کدی بھی ضائع نہیں کرے گا انشاءاللہ الحمدللہ الذی کان بعبادہ خبیرا بصیرا وتبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا والصلاة والسلام على من بعثه هاديا ومبشرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد قال الله تبارك وتعالى وما أرسلناك إلا رحمة للعالمين
صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثناء و بعد درود و سلام جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے۔ اے شرف اور اعزاز اللہ پاک نے آل الحدیث نو عطا کیتا ہے کہ وہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نال اویں پیار کردے نے جویں صحابہ کرام نے پیار کیتا ہے، اویں محبت کردے نے جویں سونے مصطفیٰ دے ابو بکر و عمر عثمان و علی صحابہ و اہل بیت نے محبت کیتی۔ تسی میں سمنا بعد والی سائیڈ تو نہیں بیان کر کے آ رہے ہیں تے رستے دے اندر نا نوجوان منڈے پتہ نہیں وہ میوزک چل رہے سی، اے تے اللہ معاف کرے سونے مصطفیٰ دی نعت نو بھی وگاڑ کے میوزک نال پڑھ دینے نا بڑا یہ ڈبل ٹرپل گناہ کمان دینے۔ پتہ نہیں وہ گانے چل رہے سن یا کی سی تے منڈے نچ دے پے سن اور انہاں دے ارد گرد لڑکیاں کھڑیاں سن تے میں خدا دی قسم اللہ دا شکر ادا کیتا کہ اللہ تیرا شکر ہے تو سانو مسلک حقہ اہل حدیث عطا کیتا ہے تے اے نچن ٹپن والے کنجر نہیں بنایا۔ تسی ویکھو اے نچنا ٹپنا کام کنہ دا ہے، اے مومن تے مسلمان تے عزت دار بندے دا تے کام ہے ہی نہیں۔ اور آج نا ساڑھے ضلع خانوال دے اندر ساڑھی مین مرکزی مسجد دے پہلی دفعہ یہ تماشا ہویا ہے، خیر انہاں دے بارے درخواست بھی دے دیتی گئی۔ وہ مسجد دے سامنے آگے نا وہ 15 منٹ نچ دے رہے نے تبھی جو ایک دو دے گرمی نا نچ بے ہوش ہو گئے نے چک کے لہ گئے، وہ سمجھ دے نے اسی انہاں دی مسجد سامنے نچاں گے تے پتہ نہیں خرے ساڑھی عزت واتی پئی۔ اور ظالموں اے تانوں کی پیچھے جا کے تاریخ پڑھو ہن نچایا کنہاں نو جاندا سی۔ اللہ معاف کر دے، دعا کرو اللہ پاک سانو ہدایت نصیب فرمائے۔ میں جڑی بات عرض کرنا چاہنا کہ سانو سنے مصطفیٰ نال محبت اے وے کہ اسی آپ دا کردار اپنائیے، جویں میرے مصطفیٰ علیہ السلام دا کردار ہے اویں دا کردار بنائیے۔ آپ نے ہر طرف پیار ونڈیا، محبتاں ونڈیاں، اخلاق تے کردار دکھایا۔ کوئی آپ نو پتھر مارتا ہے آپ مسکرا کے دعا دیندے نے، کوئی آپ دے گلے دے اندر چادر پا کے کھوٹدا ہے آپ انہوں بھی مسکرا کے دعا دیندے نے۔ کوئی مسجد نبوی دے اندر پیشاب کرن آیا ہے، سونے مصطفیٰ دا اخلاق ویکھیا تے اسی مسجد دا نمازی بن گیا ہے۔ کوئی سونے مصطفیٰ علیہ السلام نو قتل کرن دی نیت نال آیا ہے، آپ دا اخلاق ویکھیا تے کلمہ پڑھ کے سونے مصطفیٰ دا مرید بن گیا ہے۔ کوئی نعوذ باللہ آپ دا علاج کرن آیا ہے تے مصطفیٰ علیہ السلام دا مرض سنے ہیں تے سونے مصطفیٰ دا مرید بن کے اپنا مرض دور کر لیا ہے۔ آؤ اللہ پاک دا قرآن پڑھئے۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک، سونے اعلان کر دیجئے میرا پیغام اپنی امت تک پہنچا دیجئے۔ اللہ پاک دا قرآن آگیا فرمایا سونے میرا پیغام اپنی امت تو پہنچا دیو، امت والیاں نو سنا دیو۔ آقا پاک صفا مروہ پگاڑی تے آئے نے تے آقا پاک نے سنے مصطفیٰ علیہ السلام نے مکہ والیاں نو بلایا ہے۔ آپ دی ایک دعوت تے سارے مکہ گھٹاؤں کے آگے آؤ، یہودی بھی آگے نے، آپ دی ایک دعوت تے مشرقین مکہ بھی آگے، کفار بھی آگے، سارے گھٹے ہو گئے نے تے میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم نے تسی علماء کو لو سن دے رہی دیو نا کہ آقا پاک صلی اللہ علیہ وسلم دی پہلی دعوت توحید ہے۔ میں گناہگار طالب علم عرض کرنا چاہ رہا ہوں، علماء دی کثیر تعداد موجود ہے، لوگوں میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم دی پہلی دعوت توحید نہیں بلکہ اس تو بھی پہلے میرے آقا پاک نے ایک دعوت پیش کی دی گئے، ایک نمونہ پیش کیتا ہے، ایک مثال پیش کی دی گئے۔ آقا پاک نے فرمایا مکے والیوں میں تو آٹے درمیان 40 سال دا عرصہ گزارے آئے، دسوں تے
सही ना मैनू किवें दा पाया है, दसो तो सही ना मेरा अखलाक किवें दा है, मेरा किरदार किवें दा है, मैनू ईमानदारी अंदर किवें दा पाया है, मैनू दयानतदारी अंदर किवें दा पाया है। सारा मक्का एक आवाज बोलदा है सोहणिया तुहानू सादक ही पाया है, अमीन ही पाया है, तुहानू मुहब्बत वाला ही पाया है, ईमानदारी वाला ही पाया है, दयानतदारी वाला ही पाया है, बाखया ही पाया है, बाखलाक ही पाया है, बाकिरदार ही पाया है। ते मेरे आका पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मक्के वालियों मैं जो कवां ए पगाड़ी दे पीछे एक लश्कर निकल के आएगा, तुहाडे ते हमला आवर हो जाएगा, तुसी मेरी गल ते यकीन करोगे या अपनी अक्खां उठा के वेखोगे। सारे मक्के वाले इको आवाज बोल के कहंदे ने सोहणिया सानू अपनी अक्खां ते उन्ना यकीन नहीं जिन्ना सानू तुहाडी जुबान ते यकीन है। ये गल सुनी ते मेरे आका पाक ने मौका बांपिया ते आका पाक ने दावत पेश कर दी थी क्योंकि मेरे आका पाक नू हुक्म होया है सोहणिया पैगाम भी देना है ते हिकमत नाल देना है। वल्लज़ी बाअसा फिल उम्मियीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। वैसे कुरान सुनने नूं दिल करदा जे मैनू हाजी राशिद साहब कह रहे सन कि कुरान ज़्यादा पढ़ना है, तो मैं इंशाल्लाह कुरान ज़्यादा पढ़ना है। बस उसी नारे ना पढ़ो तो बस सुभान अल्लाह कही जाओ मेरे नाल, नारे ना भी लाओ खैर है। इकट्ठा एक नारा जड़ा अब्दुल्ला साजिद शेखपुरी साहब ने लाता है वो तुहाडे वल्लों भी हो गया इंशाल्लाह। मैं जड़ी बात अर्ज कर रहा आका पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हिकमत वेखी ते आपने दावत पेश कर दी थी। फरमाया मक्के वालियों ला इलाहा इल्लल्लाह हाजत रवा अल्लाह। और मेरा दिल करदा है मैं अपने शेखुल कुरान अब्दुल्ला शेखपुरी रहमतुल्लाह अलैह दी तरह तुहाडे कोलों गवाही पावां ते तुहाडे तुसी मुल पा देना है क्योंकि तुहाडे कोलों जानशीन शेखपुरी जुमा पढ़ांदा है, पता चले तुसी वाकई कोई मुल पा रहे हो। हाजत रवा कौन है मिल के आवाज है, मुश्किल कुशा कौन है, बिगड़ियां बनाउण वाला कौन है, औलादा देने वाला कौन है, सारी कायनात का मालिक कौन है, शिफावा देने वाला कौन है, इको अल्लाह है, इको ही अल्लाह है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दावत पेश कर दी थी कि यही ते दावत आलुल हदीस पेश करदा है, यही ते पैगाम गली गली आलुल हदीस दे रहे आए, यही ते दावत असी देने आओ कि अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे, अल्लाह वाल अल्लाह वाल अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे, तौहीदियां तौहीद सुनांदे रवांगे। अल्लाह कल्ला मुश्किलां आसान करदा, मेहरबानी अल्लाह मेहरबान करदा, पैगाम सारे जग नू सुनांदे रवांगे, अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे। और बड़ा प्यारा पैगाम है इबादत कर रब दी तरीका नबी दा, जन्नत नू जान लई सलीका नबी दा, गैर शरई कम्मा तो गैर शरई कम्मा तो हटांदे रवांगे, अल्लाह वाल लोकां नू बुलांदे रवांगे। यही दावत मेरे आका पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पेश की थी कि आका पाक ने फरमाया मक्के वालियों हाजत रवा अल्लाह है, मुश्किल कुशा अल्लाह है, इलात मनात उसका कुछ नहीं करते। ओए फैसला बातियों ही पैगाम मैं देना चाह रहा हूँ, ये कड़े छल्ले ते ताके कुछ नहीं करते, ये जुब्बे ते दस्तारां ते पीर फकीर ते मरीज ते दरबारां ते बहन वाले मैले को चैले मलंग कुछ नहीं करते। मिल के गवाही पाउना सारा कुछ करने वाला कौन है, इको अल्लाह है, इको ही अल्लाह है। जो मुस्तफा अली सलाम ने दावत पेश की थी, सक्का चचा उठिया ना उठ के ते कहंदा है तबल्ला गया
محمد استغفر اللہ معاذ اللہ فیصلہ بادیوں جان دیو نا جدو باپ دنیا تو چلا جائے ایک چچا ہوندا ہے جڑا باپ والا پیار دیندا ہے جڑا باپ والی محبت دیندا ہے جڑا باپ والا سگارا دیندا ہے جڑا باپ والے لاڈ لڑاوندا ہے ادھر مصطفیٰ علیہ السلام دا سکا چچا خلاف ہویا ہے پہلا بول بولے آئے پہلا پتھر مارے آئے پہلا تانا مارے آئے پہلا جملہ کسے آئے تے سکے چچا نے کسے آئے تے میرے آقا باغ نے جواب نہیں دیتا حالا میرے آقا باغ اچھی جگہ تے کھڑے نے جواب دیم دیتے سارا مکہی گون جاندہ لیکن میرے آقا باغ نے اخلاق دکھائے آئے آپ نے کردار دکھائے آئے میرے آقا باغ خاموش رہے نے اے فیصلہ بادیا دسیا اے مصطفیٰ علیہ السلام نے ہر گل دا جواب ضروری نہیں ہوتا ہر گل دا جواب آپ نہیں دئی دا کچھ گلاں رب تے بھی چھڈیا کر رب بہتر جواب دین والا ہے رب چنگا جواب دیندا ہے پھر ایسا جواب رب نے دیتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد قیامت دی صبح تک آن والا بچہ بچہ جب تک قرآن پڑھتا رہے گا تے ابو لہب دی ضلالت دا اعلان کرتا رہے گا کہندہ ہے اسی میلاد تاں منانے ہاں کہ تو جو میری طرف کہ میلاد ابو لہب نے بھی منایا ہے میں کہ اسی میلاد تاں نہیں منام دے چکے ابو لہب نے منایا ہے ماشاءاللہ اہلا و سہلا مرحبا کون ہے شادی ہے چلو ماشاءاللہ اللہ اکبر ماشاءاللہ ماشاءاللہ اہلا و سہلا مرحبا بیٹھ جو بھی سارے ساتھی بیٹھ جو تاکہ حضرت شاہ صاحب نو سٹیج تک آن دے اندر آسانی ہو جائے بیٹھ جو سارے ساتھی ماشاءاللہ حضرت چلو دفتر چ بیٹھ گئے نے تو ہن تسی بھی بیٹھ جو تے سکون نال انشاءاللہ اللہ خیر کرے ادھر میرے وال ویکھو ہاں ذرا شاہ صاحب کتھے بیٹھ کے بیان کرنا ہے کتھے بیٹھ گئے ایتھے بیٹھ گئے تو پھر ایتھے ویکھو کرسی والے جتھے انہاں نے منزل تے پہنچنا ہے تو جو ہے نا ماشاءاللہ ایک واری مل کے نعرہ لاؤ نعرہ تکبیر تو ایس مسجد چو ایڈی ٹلی آواز آئے بڑھ دی نہیں نعرہ تکبیر چلو میں تو انو انج بیدار کر لینا تاجدار ختم نبوت انجنی سجاد چوکے تسی دو وری زندہ باد کہنا مل کے آواز آئے تاجدار ختم نبوت ہاں تھوڑا جیا رل گئی وہ مل کے دوسری وری زیادہ اونچی کہنا ہے مل کے آواز آئے میرے تو قبل مفتی کفیت اللہ شاکر صاحب نے بڑا پیارا خطاب کیتا ہے ختم نبوت اخیر کر دیتی گئے میرے اسلاف دیاں قربانیاں ختم نبوت دے باریوں بیان کر رہے سان مل کے آواز تاجدار ختم نبوت مل کے تاجدار ختم نبوت نبی و نساء زمانے میں نہیں آیا نہ آئے گا میرے نبی جیسا نہیں آیا پھر مل کے محبت نال میں تینجی کہاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے تسی میرے نال مل کے کہنا کیا بات ہے میرا دل کر دیں تو آٹا بھی غصہ پہ جائے تسی بھی مبلغین میں جا جاؤ تو آٹا بھی غصہ پہ جائے مل کے ذکر مصطفیٰ ہو جائے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری
کیا بات ہے، انج نہیں پورا مجمع گونج جائے کیا بات ہے، انج تے آدم بھی نبی اللہ نے، انج تے ابراہیم بھی خلیل اللہ نے، انج تے موسیٰ بھی کلیم اللہ نے، انج تے عیسیٰ انج تے ابراہیم بھی خلیل اللہ نے، انج تے اسماعیل بھی ذبیح اللہ نے، لیکن یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ تسی نہیں نہ بول دے، اللہ جی قرآن جی کہہ رہے نے الم نشرح لک صدرک، سونیا تیری کیا بات ہے، ورفعنا لک ذکرک، سونیا تیری کیا بات ہے، وما ارسلناک الا رحمتا للعالمین، سونیا تیری کیا بات ہے، یا ایھا المزمل، سونیا تیری کیا بات ہے، یا ایھا المدثر، سونیا تیری کیا بات ہے، یاسین والقرآن الحکیم، سونیا تیری کیا بات ہے، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی، سونیا تیری کیا بات ہے۔ اللہ جی کہہ رہے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، سونیا تیری کیا بات ہے، فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک، سونیا تیری کیا بات ہے، ورفعنا لک ذکرک، اللہ جی آسمان تو کہہ رہے نے سونیا تیری کیا بات ہے، فیصلہ بادیا تو نے خط چوک کے میرے نال نعرہ لگا سونیا تیری، مل کے آواز آئے سونیا تیری، سونیا تیری کیا بات ہے۔ میں عرض کر رہے ہیں لوگوں، آقا پاک صلی اللہ علیہ وسلم نے کردار دکھایا ہے، آپ نے اخلاق دکھایا ہے، آقا پاک صلی اللہ علیہ وسلم ان مدینہ پاک دا بازار ہے۔ میں عرض کر رہے ہیں کردار اچھا بناؤ، یاد رکھیا جے اے جملے نوٹ کر لو، اے جملے میں بہت بڑے عرض کرن لگا، جدا کردار تے اخلاق اچھا نہیں او دیاں نمازاں بھی ضائع، جدا کردار تے اخلاق اچھا نہیں او دیاں تہجداں بھی ضائع، او دے روزے بھی ضائع، او دا حج بھی ضائع، او دے عمرے بھی ضائع۔ اخلاق تے کردار اچھا بنا لو، کیویں دا اخلاق تے کردار بنانا ہے۔ میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم ان مسجد نبوی دے اندر تشریف فرمانے آن والا آیا، عرض کرتا ہے سونیا فلان جگہ تے ایک عورت رہندی ہے، او دا اخلاق جڑا ہے اچھا نہیں، او دا کردار اچھا نہیں، عورت بڑی تہجد گزار ہے، عورت بڑی نمازاں پڑھنے والی ہے، عورت بڑے صدقہ خیرات کرنے والی ہے، تے سونیا او دے بارے کی حکم ہے، فرمایا اے عورت جہنم جائے گی، اخلاق چنگا نہیں، کردار چنگا نہیں، تہجد دی پابند ہے۔ اللہ دے نبی جی ایک اور عورت ہے نمازاں پڑھ دی ہے، فرائض دا خیال رکھ دی گے، زیادہ تہجد نہیں پڑھ دی، زیادہ شراکہ نہیں پڑھ دی، زیادہ نوافل ادا نہیں کر دی، زیادہ صدقہ خیرات نہیں دے دی۔ اللہ دے نبی جی لیکن او دا اخلاق بڑیاں لائے، کردار بڑیاں لائے۔ آقا پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عورت جنت جائے گی، اللہ انہیں ضرور جنت عطا کرے گا۔ اخلاق دی وجہ تو سونے مصطفیٰ علیہ السلام نے فیصلہ فرمایا ہے کہ دا اخلاق کیا شاعر نے بڑی پیاری بات کی دیئے، اپنا اخلاق رکھ مثل شجر بنا کر، کوئی پتھر بھی مارے اسے بھی ثمر عطا کر، ہمیں دا اخلاق بنانا۔ میرے آقا پاک نے ایک دن ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مزکیہ تیری تے میری ماں عائشہ قاری عبدالغفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ دا شہر تے میرا دل کردہ ہے امی عائشہ نال مسجد گون جائے، جدی ماں عائشہ ہے وہ اپنا سجاد جو کہ گوری کہے گا تیری تے میری ماں عائشہ، امی عائشہ کودرہ تیری تے میری ماں عائشہ، امی عائشہ ماں جی دا ذکر آیا تے میں دفاع ضرور کرانگا۔ او کی شان دسامی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، جدے ترے اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا۔
اے میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم تے ماں جی نا پیار دیاں گلاں کر دیاں اے سوال کر لیا سونیاں کوئی ایسا واقعہ سناؤ نا جنہاں توانو آج بھی یاد ہوئے تو آڈے تے کوئی ظلم و تشدد ہویا ہوئے تو آڈی زندگی دا کوئی یادگار واقعہ تے آقا فرمان دے نے پیاری ہے شاہ میری بات دا انکار کر دیتا جدو مکے والیاں نے میری دعوت نو قبول نہ کیتا حکم الہی گویا کہ میرا پیغام لے کے طائف دے اندر چلے جاؤ تے آقا پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے میں طائف دی طرف رخ کر لے آئے انج پتھریلی زمین ہے تے پتھریلا علاقہ ہے میں سفر طے کرتا کرتا میرے پاؤں بھی پھٹ گئے نے خشکی دے نال میرے ہونٹ بھی پھٹ گئے نے تے ایک کوئی درد لے کے ایک کوئی دعوت لے کے ایک کوئی پیغام ایک کوئی دعوت لے کے میں طائف اندر چلا گیا میں طائف پہنچیا وہاں ایک ایک کافر ایک ایک یہودی دا دروازہ کھٹکھٹانا وہاں او یہودیوں کوئی اللہ حاجت روا ہے پڑھ لو لا الہ غلام عربا ولم عجم میرے آقا فرمان دے نے پڑھ لو لا الہ چل جائے تو مولوی دا ساہ بھی کڑھائی دا تو یہ جلسے کٹھا سو نعرہ تکبیر تکبیر انعام الحق فاروقی صاحب لین سے سارے مولوی نے نعرے مار کے لیٹ آ جانی کہاں کہتے ہیں مسئلہ کے حق کہلے حدیث حضرت صاحب انعام الحق فاروقی صاحب قاری القرآن قاری احمد حسن ساجہ صاحب شاہپوری صاحب علماء اہل حدیث نعرہ تکبیر نعرہ تکبیر مصطفیٰ نام مصطفیٰ مسلک حق اہل حدیث مولانا انعام الحق فاروقی صاحب احمد حسن ساجد صاحب سید صفدین شاہ نقوی صاحب وہ جو ہے نا ماشاءاللہ وہی نعرہ لالو سرکار کی آمد نعرہ لانا ہے عید لانے نا حضرت شاہ صاحب بیان کرنا نا تو انہوں دا پورا ایک خطاب اس موضوع ہے سرکار کی آمد جھوم کے بولو ختم نبوت تو انشاءاللہ کام چلانے اے بل میں جڑا بغیر سپیکر والا ٹائم ہے میری تقریر چ نہ پایا ہے نہیں پانا کیونکہ اے دی میرا مطلب ہے تقریر چ بھی نہیں پانا تے دی فیس بھی نہ چلو دے سیٹا بند میرا پیار ہے اللہ جل خیر پیار ہے نام لاؤ لیٹ آ جانی ہونے میں جان نال بکن آلو آ گیا پکا کر گیا نال چل جا یار تارا اتنے کر کے آؤ پوت تارا اتنے کرو اتنے نال لاؤ ٹیپ لا دے تارا اتنے ٹانگ دے پوت آ جا
نبی پاک صلی اللہ علیہ وسلم طائف دی طرف سفر کر کے گئے نے آقا پاک صلی اللہ علیہ وسلم تے جا کے پیغام دیتا ہے تے مکہ طائف والے انو آقا پاک پیغام سنا رہے نے پڑھ لو لا الہ الا اللہ آقا پاک دعوت دیندے نے توحید دی تے پتھر مار دینے توحید دی دعوت ایڈی آسان نہیں جے توحید دی دعوت ایڈی مٹھی نہیں جے اگر توحید دی دعوت مٹھی ہوندی تے حضرت ابراہیم علیہ السلام نو کدی بھی اگ دے اندر نہ جڑائے جانا پیندا اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی کدی بھی خبیب نصولی تے نہ لٹکایا جاندا اگر توحید دی دعوت اتنی آسان ہوندی تے میرے آقا پاک تے کدی اوجر نہ پھینکے جاندے اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی تے میرے آقا پاک صلی اللہ علیہ وسلم نو کدی بھی شیب ابی طالب دا 3 سال دا بائی کاٹ برداشت نہ کرنا پیندا اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی تے دنیا دیاں اندر کدی بھی اگ والیاں سلائیاں نہ لیا جاندیاں اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی کدی بھی سمیہ دے 2 ٹکڑے نہ کیتے جاندے اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی تے میرے آقا پاک تے چچا امیر حمزہ دا مسئلہ نہ بنایا جاندا اگر توحید دی دعوت ایڈی آسان ہوندی تے لوگوں کدی بھی میدان بدر نہ سجایا جاندا میدان احد نہ سجایا جاندا میدان تبوک نہ سجایا جاندا میدان یرموک نہ سجایا جاندا اے توحید دی دعوت ایڈی مٹھی دعوت نہیں جے اے تے قصور جال الحدیث دا اے میرے آقا پاک طائف دے میدان اندر اے دعوت پیش کرتے نے تے ظالم اگوں پتھر مار دینے اے ظالم نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اگوں پتھر مار دینے آقا پاک صلی اللہ علیہ وسلم لا الہ الا اللہ دی دعوت پیش کر دینے حضرت عبداللہ ساجد شیخپوری صاحب تسی تے ماشاءاللہ جڑائے ساڑے گاؤں علاقے اندر آمدے رہی دے ہو خدا دی قسمیں جدو لمبے سفر کر کے جائی دائے کدی کدی تھک جائیے نا کدی کدی آگ جائیے نا تے میدان طائف سفر طائف مصطفیٰ علیہ السلام دا یاد کر لئی دائے تے اکثر اکھاں وچوں آنسو آ جاندے نے سونے اسی قادی تبلیغاں دا حق ادا کرنے آؤ اسی قادیاں تبلیغاں کر رہے آؤ تبلیغ تے امام الانبیاء نے کی دیئے پتھر کھا کے کی دیئے آج اسی جانے آؤ اشتغار لگ کے مل دینے مجمعیں جل لگا بیچا ملتا ہے میرے آقا پاک تے پتھران دی بارش ہو رہی ہے ادھر آج میرے آقا پاک دی محنت ساٹھے تے انبیاء تے بارش علماء تے لوگ پھلا دیاں پتیاں سوٹ دینے اے پتھر مار دینے تے میرے آقا دا اخلاق تے کردار تے ویخنا میرے آقا پتہ کیا دینے اے پتھر مارن والے یارا جے تم میرے والے آوے ایسا تینو سینے لاواں تو سدائی جنت جاوے اے پتھر مارتے نے تے میرے آقا پاک کو مسکرا کے دعا ماتے نے میرے آقا پاک نے خطوں ڈالے نال میرے آقا پاک دا زیب دے جسم میرے آقا پاک دا چورو چورو ہو گیا ہے زخمی ہو گیا ہے تے حضرت زید کے دن سونیا انہاں لی بدعا کیوں نہیں پہ کر دے کی وجہ بدعا کیوں نہیں کر رہے میرے آقا پاک نے خط اٹھائے اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہم اہدی قومی وَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ جی یہ جان دے نہیں نا آج امام الانبیاء آیا ہے آج امام الاتقیاء آیا ہے آج امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ آیا ہے آج محمد الرسول اللہ آیا ہے آج او آیا ہے جڑا انگل اٹھائے ترب چان 2 ٹوٹے کر دیندہ ہے آج او آیا ہے جڑا خاتوں جڑا منہ اٹھائے چہرہ اٹھائے پہ اللہ قبلہ تبدیل کر دیندہ ہے اے جان دے نہیں نا کون آیا ہے اللہ جی انہوں میری پہچان نہیں اے نہیں دینا دیان والی نسلہ میری منن والی بن جان گیا اللہ اے نہیں انہ دیان والی نسلہ خدایت یافتہ بن جان گیا اللہ انہوں خدایت دے دے اے گل میں جدوں
پچھلے دنوں تے اندر 6-7 ماہ قبل عمرے تے گیا نا اللہ تانوں بھی حج تے عمرے نصیب فرمائے 15 ستمبر نوں انشاءاللہ پھر جا رہے ہیں اللہ دے فضل نال محترم محمد حسن ساجد صاحب بھی تادی زیارت کر کے آئے نے جدوں میں طائف اندر گیا ہوتے ایک جگہ تے ایک درس کر کے تے میں دوستاں نوں کہیا مینوں اس جگہ تے لے کے جاؤ جتھے میرے آقا پاک نوں ظالم پتھر مارے نے ان کر کے انہاں ایک جگہ دی نشاندہی کیتی تے میں اس جگہ تے گیا میں کہ یار ایتھے کوئی دربار مزار بھی کہوے کوئی شرک دا اڈا بھی کہوے تے دکھاؤ نا کہن لگے غافر جی کیویں دی گل کرتے ہو پوری دنیا تے اندر سب نالوں غیرت مند سب نالوں سخت جڑا عقیدہ رکھن والے لوگ نے وہ طائف والے لوگ نے کوئی دربار تے کوئی مزار نہیں تے میں اپنی تصورات اندر ان چند کنکر اٹھائے تے میں انہوں چم لیا تے آسمان وال چہرہ کر لیا میں کہ اللہ ویخ میرے مصطفیٰ تے جسم تے وجہ ایک ایک پتھر مول پا گیا ہے آج سارے ہی طائف والیانوں توحید والا بنا گیا ہے میرے مصطفیٰ علیہ السلام دے جسم دے وجہ ایک ایک پتھر مول پا گیا ہے آقا پاک نے پتھر کا دینے تے دعا دیتی ہے آقا پاک نے بددعانی فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق تے کردار کیسا ہے معاشرے دے اندر میں مختصر بات کران گا آؤ ماں جی عائشہ کولوں پوچھئے دسو تے صحیح نہ بندے دا اخلاق پوچھنا ہوئے گھر تو پتہ چلدا ہے کردار پوچھنا ہوئے او دے کروں پتہ کر لو پتہ چل جائے گا ماں جی کولوں پوچھیا گیا نا کہ دسو تے صحیح نا تواڈے سر تے تاج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اخلاق تے کردار کیسا ہے تے ماں جی نے پتہ کی فرمایا کان خلقہ القرآن کان خلقہ القرآن کان خلقہ القرآن سارے دا سارا قرآن میرے مصطفیٰ دا اخلاق ہے سارے دا سارا قرآن میرے مصطفیٰ دا کردار ہے تے قرآن کی کہہ رہی آئے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ قرآن گواہی دے رہی آئے میرے آقا پاک دا خلاق ہے جے خلاق پوچھنا ہوئے نا تے خادم تے ملازم کولوں پوچھی دائے آؤ جن نے میرے مصطفیٰ دی 10 سال خدمت کیتی ہے آؤ انس تے دروازے تے چل لیا انس پہ آ رہا 10 میرے مصطفیٰ دا خلاق کیسا ہے 10 میرے مصطفیٰ دا کردار کیسا ہے 10 میرے مصطفیٰ دی طبیعت کیسی ہے حضرت انس بیان کرتے نے 10 سالاں دے اندر ایک دن بھی میں مصطفیٰ علیہ السلام دے ماتھے تے شکن نہیں دیکھیا بال نہیں دیکھیا ڈانٹ دیا نہیں دیکھیا غصے دے اندر نہیں دیکھیا انس جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت انس فرما رہے نے اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے جنہ کدی خس کے بھولایا ہی نہیں آقا جیا مدنی جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں میرے نبی جیسا کوئی آیا تے نہ ہی کسی نے نہ رب نے بنایا مل کے بولو نہ رب نے بنایا نہ آیا ہے تے نہ ہی آنا ہے میرے آقا پاک جیسا یہی تے آل الحدیث تا عقیدہ ہے تو نعرے لگان سرکار کی آمد مرحبا میرے کلوں بھی سن میں بھی عرض کرنا چاہنا ہوں کہ ایک باری میرے نعرہ ڈال کے بولو نعرہ لگاؤ تو میں بات اختتام وال جاواں مل کے آواز سرکار کی آمد لاؤ ہنارا ایک باری سجا چوکے ساری آواز آئے ذرا اندر بار آواز جائے پتا چلے اسی سونے مصطفیٰ دی آمد رو ماننے ہیں آپ دی آمد دا صحیح استقبال کیتا ہے تے آل الحدیث نے کیتا ہے
تو مصطفیٰ دی آمد نو کی منے ہے؟ تو آپ دی آمد نو منن تو بعد کدی بریلی وال چہرہ کیتا ہے، تو آپ دی آمد نو منن تو بعد کدی رضوی بڑے ہیں، کدی نقشبندی بڑے ہیں، کدی قادری بڑے ہیں، فلاں نے یوں کہا، کوئی حنفی بن گیا، کوئی شافعی بن گیا، کوئی مالکی بن گیا، کوئی کدھر چلا گیا۔ اے آل الحدیث جدوں دی مصطفیٰ وال چہرہ کر لیا، جدوں دی مصطفیٰ دی آمد ہو گئی ہے، نہ کسے وال ویکھنا گوارا کیتا ہے، نہ کسے دی بات نو مننا گوارا کیتا ہے، تے نہ کسے وال اپنی نسبت رو جوڑنا گوارا کیتا ہے۔ اے آل الحدیث نے آمد نو منے ہیں، میرے نال نعرہ لگاؤ، میں عقیدے دی بات کراں تے گل مکمل کراں۔ سرکار کی آمد انجنی انجنی سارے سجاں چوکے سرکار کی آمد ریکارڈ ہو رہی ہے، مل کے سرکار کی آمد میں کہیں نعرہ لگاؤں سرکار کی آمد مرحبا، بازار سجا کے نہیں چہرہ سجا کے سرکار کی آمد مرحبا، نعرہ لگا بازار سجا کے نہیں مسجد سجا کے مسجد رو آباد کر کے سرکار کی آمد مرحبا۔ اے کملیا مصطفیٰ دے روزے کٹراں تے گلیاں چ بنا کے نہیں بلکہ روزہ پاک مدینہ مصطفیٰ اندر جا کے اوتھے اے نبی پاک دے روزے تے درود پڑھ کے نعرہ لاؤ سرکار کی آمد مرحبا، سینے تے ہاتھ باندھ کے نعرہ لگاؤ سرکار کی آمد مرحبا، رفع دین کر کے نعرہ لگاؤ سرکار کی آمد مرحبا، اچھی آمین مصطفیٰ دی سنت نو اپنا کے نعرہ لگاؤ سرکار کی آمد مرحبا۔ اے کملیا میرے آقا تے نام دا ادب کر کے نعرہ لگا سرکار کی آمد مرحبا، نبی پاک دے نام دے کیک بنا کے کٹ کے مصطفیٰ دے نام دی بے ادبی کر کے نعرہ نہ لگاؤ، اپنی عورتاں نو بازار دے اندر لے آ کے بچیاں نو نچا کے نہیں بلکہ بازار دے اندر خیا پیدا کر کے دل اندر خیا پیدا کر کے پھر نعرہ لا سرکار کی آمد مرحبا۔ اوے اذان تو پہلے نہیں بعد وچ درود پڑھ کے پھر نعرہ لا سرکار کی آمد مرحبا۔ میں کہنا چل مکے چلیے رحمت دے پرنالے تھلے کھڑے ہو جائیے، رحمت دے پرنالے تھلے کھڑے ہو کے تے اتی اللہ و اتی رسول نو تھام کے نبی پاک دی ایک پاسے کتاب اللہ نو پکڑ کے ایک پاسے سنت رسول نو پکڑ کے پھر کابریت ختم کر کے ان الدین عند اللہ الاسلام دا پرچم تھام کے آ پھر رل کے نعرہ لائیے سرکار کی آمد۔ انج ماننا جنج آل الحدیث نے منے ہیں۔ میرے آقا باغ گل مکھائیے، میرے آقا باغ صلی اللہ علیہ وسلم دی اسی منے ہیں کمیں دا منے آئے اوہ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کسر چھڑی کوئی نہیں سونے نو بنان دی، ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، تے لوڑ نہیں سو رین دیتی اوراں برا جان دی، جگ وچ تم پہ گئی ربی سلطان دی۔ چونکہ وقت کافی ہو چکے ہیں، انشاءاللہ اللہ پاک نے موقع بنایا تفصیلی باتاں ہون گیاں، علماء دی کثیر تعداد موجود ہے، وقت بھی بہت زیادہ ہو گیا ہے، میں انہاں لفظاں تے اتفاق کرنا ختم کرنا۔ اللہ پاک کو دعائے اللہ پاک جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ سنو کردار دے غازی بنائے، اللہ سنو سنے مصطفیٰ علیہ السلام دے سیرت تے منوان عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔